ضحیٰ دے اندر آیا میرا پاک نبی دار ارقم دے اندر ہے قرآن میں دار ارقم دے اندر آیا میرے پاک نبی طیف کی بازار دے اندر ہے قرآن میں طیف کی بازار دے اندر آیا میرا پاک نبی مکہ المکرمہ دے چوک دے تشریف گھن ہے قرآن میں مکہ المکرمہ دے چوک دے اندر آیا رب کعبہ دی قسم میرے پاک نبی مدینہ المنورہ دے اندر آئے قرآن میں مدینہ المنورہ دے اندر آیا میرا پاک نبی صلح حدیبیہ دے آئے قرآن میں صلح حدیبیہ دے اندر آیا میں اپنے ایمان دا اظہار کرا میرے پاک نبی ابو بکر صدیق دے گھر دے اندر آئے قرآن میں ابو بکر صدیق دے گھر دے اندر آیا میرا نبی فاروق اعظم دے گھر دے اندر آئے قرآن میں فاروق اعظم دے گھر دے اندر نازل کیا میرا پاک نبی حضرت عثمان بن عفان دے گھر دے اندر آئے قرآن میں حضرت عثمان بن عفان دے گھر دے اندر نازل کیا میرا پاک نبی ابو تراب اسد اللہ فاتح خبر شیر خدا دماد مصطفیٰ امام الاولیاء سرتاج الاولیاء فخر الاولیاء جناب حضرت علی المرتضیٰ دے گھر دے اندر آئے قرآن میں حضرت علی المرتضیٰ دے گھر دے اندر نازل کیا میرے پاک نبی حضرت جابر دی دعوت تشریف گھن گئے قرآن میں حضرت جابر دی دعوت نازل کیا رب کعبہ دی قسم جتھا جتھا میرے پاک نبی تشریف گھن گئے قرآن اتھے نازل کیا میرے پاک نبی آج مدینہ المنورہ دے اندر جے روزے دے اندر آرام فرمائیں حضور ستے ہوئے ایک اے روزی والی جگہ حضرت اما عائشہ صدیقہ دا کمرہ ہو حضور ہی جگہ تے آئے اللہ نے قرآن اتھا نازل کیتا رب کعبہ دی قسم اللہ نے میرے نبی دی ہر ادا کو قرآن بنایا اللہ نے میرے نبی دی ہر طریقہ کو قرآن کریم دی آیات کریمہ نازل تھی کیا واقعہ پیش آیا بغیر ضرورت قرآن نازل نہیں تھیا اللہ فرمائے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے میرے حبیب میں رب نے تیرا ذکر تیرے واسطے بلند کیتے اللہ دی ذاتی قسم چاہتے پیادا اللہ نے میرے نبی دا کتنا ذکر بلند کیتے کتنا ذکر بلند کیتے کہیں بھی اوقات نہیں کہ دے سارے یا ذکر بلند کرنے والا جان دے یا جنا ذکر بلند تھے وہ محمد جان میں آخری ایک چھوٹ جی مثال چلینا پڑھے لکھے حضرات تشریف فرمائے میں تو نوکرہ جھتے جوڑا نبی دی شریعت دا فیصلہ قسم اور چیزی چبی دیئے جن اندر کوئی عیب نہ ہوئے حضور دی شریعت دا فیصلہ ہے قسم اور چیزی چبی دیئے جن دے اندر کوئی عیب نہ ہوئے ایسا قسم چاہنے اللہ دی بولو رب بچ کوئی عیب ہے جے کوئی شک کیوں نہ بولے بولو رب بچ کوئی عیب ہے رب دو بعد ایسا قسم چاہنے کعبے دی بولو کعبے بچ کوئی عیب ہے کعبے دو بعد ایسا قسم چاہنے قرآن دی قرآن وچ کوئی عیب ہے جج بنے دا تو آکو فیصلہ کرو جن دی تو تا میں قسم چاہوں رب وچ کوئی عیب نہیں جن دی تو تا میں قسم چاہوں کعبے وچ کوئی عیب نہیں جن دی تو تا میں قسم چاہوں رب دے کلام وچ کوئی عیب نہیں جن دا رب قسم چاہو حسین دے نام وچ کی تو عیب آنکھوں دے ساما رب نے ایک قسم نہیں چاہتی بابا جی بھائی صاحب ایک قسم نہیں چاہتی بلکہ اللہ نے قرآن دی الحمد کو لے کے والناس دی سین تک پورا قرآن سنے نبی دے قسمیں وچ بیان کر دیتے آنکھوں جا سنا منچا حضرت آدم نبی کو لے کے میں سورہ لے پاسے اندر سور میں کدا ٹھی اندھی ہے حضرت آدم نبی کو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک 1,24,000 پیغمبر تشریف گھننے اللہ نے کہیں نبی دا ذکر ایک آیات کریمہ دن توجہ کرے سو کہیں نبی دا ذکر ایک آیات کریمہ دے اندر کہیں دا دو آیات کریمہ دے اندر کہیں دا رکوع دے اندر کہیں دا دو رکوع دے اندر کہیں دا پا دے اندر کہیں دا سپارے دے اندر کہیں دا سورہ دے اندر رب کعبہ دی قسم بابا جی اللہ دی ذات دی قسم چاہتے پیادا جدا تیرے اور میرے پاک نبی دیواری آئیے جدا نبیان دے نبی دیواری آئیے رسولان دے رسول دیواری آئیے اولین تی آخرین دے سردار دیواری آئیے سراپ رحمت نبی دیواری آئیے مجسمہ رحمت نبی دیواری آئیے تیرے تا میرے نبی دیواری آئیے اللہ نے میرے نبی دی ایک قسم نہیں چاہتی بلکہ قرآن دی الحمد کو لے کے والناس دی سین تک پورا قرآن نبی دے قسمہ دے اندر بیان کیتے پورا قرآن نبی دے ذکر بیان کیتے پورا قرآن نبی دی شان بیان کیتے چلو نا مدینہ المنورہ دی اندر مسجد قبلتین دی اندر حاجی صاحب تو دی نظر پہ کریں گا مسجد قبلتین دی اندر میرے پاک نبی نماز ظہر پہ پڑھنے دیان یا نماز عصر پہ پڑھنے دیان 2 رکعتیں پڑھا چکے ہیں 2 رکعتیں باقی ہیں رحمت والے پاک نبی نے نبوت والا رسالت والا صداقت والا چہرہ آسمان دے اٹھایا اللہ نے میرے نبی دے چہرے کو قرآن چ بنایا فرمایا قد نرا تقلب وجهك في السماء معراج والی رات رحمت والے نبی نے رب دا دیدار کیتا اللہ نے میرے نبی دے اکھاں کو قرآن چ بنایا فرمایا ما زاغ البصر وما طغى میرے
پاک نبی نے رب کو سجدہ کیتا اللہ نے میرے نبی دی پیشانی کو قرآن چ بنایا فرمایا والفجر میرے پاک نبی دے چہرے کو دیکھو اللہ نے فرمایا والضحا میرے نبی دے زلفوں کو دیکھو اللہ نے فرمایا واللیل اذا سجا میرے نبی دے لبوں کو دیکھو اللہ نے فرمایا لا تحرک به لسانک لتعجل به میرے پاک نبی دی نبوت والی رسالت والی صداقت والی زبان کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى میرے پاک نبی دی رحمت والی چادر کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا یا ایھا المزمل میرے نبی دے چولے کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا یا ایھا المدثر میرے نبی دی عبادت کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا میرے نبی دی تلاوت کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا اوزد علیہ ورتل القرآن ترتیلا میرے پاک نبی دی نبوت کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا میرے نبی دی رسالت کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین میرے آقا دی ختم نبوت کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما میرے پاک نبی دی رحمت کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین میرے نبی دی کریمی کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا انه لقول رسول کریم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم بابا جی توجہ کرو سو میرے نبی دی طور کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا قل سیروا فی الارض میرے نبی دی جوانی کو دیکھو جوانی کو اللہ نے قرآن سے بنایا فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون میرے نبی دی شریعت کو دیکھو اللہ نے قرآن سے بنایا فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما کاش کے ٹائم ہوگا کہ میں تفسیر کے نال بیان کروں گا پورا قرآن میرے نبی دا ذکر ہے پورا قرآن میرے نبی دی سیرت ہے قرآن دی الف دی اندر میرے آقا دی الفت دا ذکر ہے قرآن دے با دی اندر میرے نبی دی برکت دا ذکر ہے قرآن دے تا دی اندر میرے نبی دی تلاوت دا ذکر ہے قرآن دے سا دی اندر میرے نبی ساقی کوثر ہے قرآن دے جیم دی اندر میرا نبی اللہ دا جمال بن کے آیا ہے قرآن دے خیر دی اندر میرے آقا دی حکمت دا ذکر ہے قرآن دے خیر دی اندر میرے نبی دی خیرات دا ذکر ہے قرآن دے دال دی اندر میرا نبی اللہ دی دلیل بن کے آیا ہے قرآن دی ذات دی اندر میرے نبی دا ذکر ہے قرآن دے راہ دی اندر میرا نبی رحمت للعالمین ہے قرآن دے سین دی اندر میرا نبی سراج منیر ہے قرآن دے شین دی اندر میرے آقا دی شفاعت دا ذکر ہے قرآن دے صاد دی اندر میرا نبی صادق الامین بن کے آیا ہے قرآن دے دعا دی اندر ودوہا دے چہرے دا ذکر ہے قرآن دے قوا دی اندر میرا نبی تاہا بن کے آیا ہے قرآن دے ذات دی اندر میرا نبی ظلمت مٹاما ہے قرآن دے عین دی اندر میرے آقا دی عنایت دا ذکر ہے قرآن دے غین دی اندر میرا نبی غنی ہے قرآن دے فا دی اندر میرا نبی دے درد فلاح ہے قرآن دے قاف دی اندر میرا نبی دا قرب ہے قرآن دے لام دی اندر میرا نبی دا لطف ہے قرآن دے میم دی اندر میرے آقا دا معجزہ ہے قرآن دے نون دی اندر میرا نبی اللہ دا بھیجا ہوا نور ہے قرآن دے واو دی اندر میرا نبی ولی ہے قرآن دی یہ یا دی اندر میرے آقا دی سرداری دا ذکر ہے پورا قرآن میرے نبی دا مقام پورا قرآن میرے نبی دا شان پورا قرآن میرے نبی دی عظمت پورا قرآن میرے نبی دی عزت پورا قرآن میرے نبی دا تقدس پورا قرآن میرے نبی دا اخلاق پورا قرآن میرے نبی دی سیرت پورا قرآن میرے نبی دی صورت پورا قرآن میرے نبی دا حسن و جمال پورا قرآن میرے نبی دا سیرا پورا قرآن میرے نبی دی نام پورا قرآن میرے نبی دی تعریف پیر میرے علی نے جب قرآن پڑھیا قرآن دا مطالعہ کیتا سید کو وجد آیا آپ نے ولایت والی علم اٹھائی کوئی مثل نہیں دھولن دی کوئی مثل نہیں دھولن دی چپ کر میرے علی اٹھے جا نہیں بولن دی پورا قرآن میرے نبی دا مقام مولوی کو کیا پوچھنی حضور دی تعریف حضور دی عظمت پوچھنی تو قرآن کو پوچھ یا رب کائنات کو پوچھ مولوی کیا جان دن مولویوں کو جان دن نبی کو دیوار دے پیچھے دا پتہ کہنی نبی سادے جیاں بشر نبی سادے ورگا مولوی کو نہ پوچھ قرآن کو پوچھ یا رب کائنات کو پوچھ مدینے والے نبی دی شان کیا ہے جناب امام الانبیاء دے غلام سنو
جو آیات مبارکہ تلاوت کی تھی شان نزول جناب امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم تشریف فرمائیں میرے پاک نبی دا ایک غلام جننا حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ صحابی رسول توجہ فرماؤ صحابی رسول صحابی کے کو آدم نماز پڑھنال بندہ صحابی نہیں بندا ماہ رمضان دے روزے رکھنال بندہ صحابی نہیں بندا بیت اللہ دا حج کرنال صحابی نہیں بندا یا طواف کرنال صحابی نہیں بندا صدقہ خیرات کرنال صحابی نہیں بندا قبلہ شاہ صاحب صحابی کے کو آدم جڑا ایک مرتبہ میرے پاک نبی دا ودھا والا چہرہ میرے پاک نبی دے مکھڑے دی زیارت کرے سونے پاک نبی دیا کلمہ پڑھے ایمان دی سلامتی نال ایمان دی حالت نال دنیا کو چھوڑ تے لگا ونے ایک صحابی آدن حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دی بارگاہ نبوت دی اندر تشریف فرمائیں بابا جی توجہ کریں سو میرے آقا جلوہ گارن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی موجود ہے جناب حضرت فاروق اعظم بھی موجود ہے جناب حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ بھی موجود ہے جناب حضرت ابو تراب اسد اللہ فاتح خیبر شیر خدا دماد مصطفیٰ جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ بھی موجود ہیں میرے پاک نبی دے صحابہ تشریف فرمائیں اگے بھی صحابہ پچھو بھی صحابہ سجے بھی صحابہ تے کھبے بھی صحابہ میرے پاک نبی درمیان دے اندر تشریف فرمائیں رب کعبہ دی قسم جدا میرے پاک نبی اپنے غلامہ دے درمیان دے اندر تشریف فرماؤ ہے نا میرے پاک نبی ایویں سونے لگ دیان ایویں سونے لگ دیان جی میں آسمان دے اتے چودنی دا چاندر سونا لگ دا توجہ ہے سمجھ لے یارو توجہ فرماؤ جناب امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم تشریف فرمائیں میں آیات کریمہ دا شان نزول پیش پیا کرنا حضور دا غلام حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ تشریف فرمائیں موجھا تھیا وتے غمغین تھیا وتے صحابی رسول دے چہرے تے پریشانی دے آثار میرے آقا دی نظر پہیے حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ دے چہرے تے میرے آقا دی نظر پہیے مدنی سرکار نے فرمایا اے میرا غلام تعال تعال اریا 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 میں محمد قریب آؤ جناب حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دی بارگاہ نبوت دی اندر بارگاہ رسالت دی اندر حاضر ہو گئے عرض کرن یا رسول اللہ حکم فرماؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت حضور قبلہ خطیب اہل سنت مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد رمضان صاحب سے تشریف فرمائیں زیارت ہی کرو تو انہیں میری گالی سماعت فرماؤ
آمن نبی کی زیارت کر یہ چند منٹوں میں اندر مجھے گال سماعت فرمو میں ایک حضرت دیوان کرے گال یاد ہے بھی محبت لاکھ سبحان اللہ جناب امام الانبیاء غلام عثمان جناب حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دی بارگاہ نبوت دی اندر حاضر ہو گئے رحمت والے پاک نبی نے فرمایا میرا غلام مجھا کیوں ہوئی غمگین کیوں تھیا ودی تیرے چہرے تے پریشانی دے آثار کیوں ہیں آج کرے دے آقا جنے ویلے میں اپنے گھر دے اندر ہوندا آقا میرا دل مجھا تھی دے سونا میں جلدی جلدی دوڑدا ہویا تیری بارگاہ نبوت دے اندر حاضر تھی دا آقا بے چین دل کو چین مل ویندے بے قرار دل کو قرار مل ویندے آقا تو دی زیارت دے بغیر میرا گزارا نہیں چلدا آقا میں تو پریشان میدان معاشر والی دیوار اللہ نے حساب و کتاب بھی گھنے آقا میں کو اے بھی پتہ ہے اللہ تو آنے صدقے سکو جنت بھی عطا کرنی ہے آقا تو ساتے جنت دے آلہ درجے دے اندر سو آلہ مقام دے اندر سو آقا اے جڑا دنیا تے زیارت دا شرف ہے اے دا جنت دے اندر کینے تھی سی تو پریشان تو غمگین تھیا ودا یارو توجہ فرماؤ جنا حضرت ثوبان نے عرض کی ہے بدنی سرکار خاموش رہی ہے اللہ فرمائے جبرائیل جی رب جلیل جلتی کر دیر نہ لا میں رب دا سلام بھی گھنوائیں میں رب دا قرآن بھی گھنوائیں اے آیات کریمہ نازل تھی سو اللہ دا قرآن پنوہ پارا ہے فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا آو یاری آیات کریمہ دا ترجمہ سن اللہ فرمائے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ اللہ فرمائے ہنا لوگاں دی معیت اندر آخر جملے توجہ کرو اللہ فرمائے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ اللہ فرمائے ہنا لوگاں دی معیت اندر انہ دی صحبت اندر آؤ اللہ فرمائے انعام اللہ جنت مرب دا انعام اللہ کون اللہ فرمائے من النبیین پہلا طبقہ نبیوں دی جماعت ہے والصدیقین دوجہ طبقہ صدیقین دی جماعت ہے والشہداء والصالحین تیجہ تے چوتھا طبقہ شہیدہ دی جماعت چوتھا طبقہ ولیاں دی جماعت اللہ فرمائے وحسن اولئک رفیقا یہ اچھے ساتھیاں یارو توجہ فرماؤ اس آیات کریمہ دی روشنی وچ ثابت تھیا اللہ فرمائے نیک لوگاں دی معیت دی اندر نیک لوگاں دی صحبت اختیار کرو نیک لوگاں دے لڑ لگ منوں میں آپ نے آکھیا اللہ دا قرآن 11واں پارا اللہ دا قرآن 11واں سپارہ سنو اللہ فرمائے نیک لوگاں دی معیت حاصل کرو نیک لوگاں دے نال شامل تھی ونجو قرآن کیا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین
اللہ فرمائے ایمان والو اتقوا اللہ ربکم وکونوا مع الصادقین نیک لوگاں دے نال مل ونجو نیک لوگ نبی صدیق شہید اولیاء اللہ یارو توجہ کرو میں چاچے غلام رسول بھی فرمائش دے مطابق ایک گال سوات میں اجازت پیا چاہنا جناب حضرت بلال رضی اللہ تعالی عنہ توجہ کرے سو استاد العلماء تشریف فرمائیں تو سمجھ بزرگ بھی تشریف فرمائیں جناب حضرت بلال دی عظمت دی ایک گال بلال دی شان دی ایک گال بلال دی عظمت تقدس دی ایک گال شاعت اجازت چاہسا کون بلال ہے کون بلال جندے ابے دنا ربا ہے جندے امہ دنا حمامہ ہے جندے بھین دنا افیرہ ہے جندے بھائی دنا خالد ہے اپنا نا بلال ہے قد دا چھوٹا ہے نگ بھارا ہے تھوڑ موٹے ہیں دند اچھال ہے ذات حبشی ہے حبش دے رہن والا ہے میرے پاک نبی 20 سال غلامی کی تھی بلال نے اللہ نے بلال کو مقام و عطا فرمائے بلال کو شان عطا و عطا فرمائی ہے رب کعبہ کی قسم حضرت بلال ٹوٹا تو زمین انتہا حضرت بلال دی جتی دا خسکار جنت دے اندر حضرت بلال دی جتی دا خسکار جنت دے اندر تھیندا ہا معراج والی رات میرے پاک نبی جنت دے اندر تشریف فرمائے نے سونے پاک نبی دی بارگاہ نبوت دے اندر جنت دے حورا حضور دے قدماں دے اندر حاضر تھے آ کے عرض کرن آقا اپنے غلاماں دے وچوں سب گھوٹ دا عطا فرماؤ رحمت والے پاک نبی نے فرمایا جنت دے حوراں دے سردار میں تے کو اپنا ابو بکر صدیق دیتا کہ کو فرمایا تے کو فاروق اعظم دیتا کہ کو فرمایا تے کو عثمان ذوالنورین دیتا کہ کو فرمایا تے کو حیدر قرار حضرت علی المرتضی دیتا کہ کو فرمایا تے کو حضرت ابو ہریرہ دیتا کہ کو فرمایا حضرت عبداللہ دیتا میرے پاک نبی اپنے غلاماں دے وچ گھوٹ تقسیم کریں دے آندے رب کعبہ دی قسم آخر دے اندر تمام جنتی حوراں دی سردار تمام جنتی حوراں دی ملکہ تمام جنتی حوراں دی شہزادی میرے نبی دے قدماں دے اندر آئی ہیں آ کے عرض کریں گے آقا اپنے غلاماں دے وچوں میں کو بھی گھوٹ عطا فرماؤ رحمت والے پاک نبی نے فرمایا جنت دے حوراں دی سردار میں تے کو اپنا بلال دیتا اپنا بلال دیتا جنت دے حوراں دی سردار نخرہ کرن لگی ہے رحمت والے پاک نبی نے فرمایا جنت دے حوراں دی سردار نخرہ نہ کر نخرہ مجھے مالک کو پسند کوئی نہیں رب دی بارگاہ دے اندر التجا کر میرا بلال تے کچھ قبول کرے آدھی آقا تو دے فیصلے تو انکار کوئی نہیں اپنا بلال بھی دیکھو میرا حسن و جمال بھی دیکھو اللہ دی ذات دی قسم چاہتے پیادا اے حضرت بلال دی شان بلال دی عظمت حضرت بلال مسجد نبوی دے اندر اذان دینا اللہ دی قسم جنا بلال اذان دینا مسجد نبوی دا دیوارا بھی جھوم دیان مسجد نبوی دے درخت بھی جھوم دیان مسجد نبوی دے ارد گرد جڑے لوگ ران دیان او بھی جھوم دیان رب کعبہ دی قسم جنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر اذان دینا زمین والے بھی خوش تھی دینا آسمان والے بھی خوش جنہاں ٹھر گیا چاہتے ہیں سبحان میں تو ادھی محبت کو داد دیں اللہ تعالیٰ تو محبت قائم فرماوے استاد محترم تشریف فرمائیں اچھا نہیں لگتا کہ ایک میرا قیمتی ٹائم میں پورا کرنا نہیں انشاءاللہ زن کی باقی ملاقات باقی اگر مجھے کوئی غلطی یا کوئی تھی گئی چیزیں غلام رسول آدم مجھے فرمائش پوری کر انشاءاللہ کرے سوالا زن کی باقی ملاقات باقی اگر مجھے کوئی غلطی یا کوئی تھی گئی اللہ تعالیٰ معاف فرماوے آئندہ حق سچ بیان کرنے توفیق عطا فرماوے وما علینا الا البلاغ المبین